دنیا دے اندر بہت سارے رشتے نے ایدی ایکو بند کرو جی، ایکو بیس بالکل بند کر کے سادہ آواز ذرا کھول دے۔ دنیا دے اندر بہت سارے رشتے نے، ایک رشتہ بھینا بھراواں دا آپس دے اندر ہے، ایک رشتہ استاد اور شاگرد دا آپس دے اندر ہے، ایک رشتہ چاچا زاد ماموں زاد بھائیاں دا رشتہ موجود ہے۔ جتنے بھی رشتے نے دنیا دے اندر، حتیٰ کہ سکے بھینا بھراواں دا جڑا رشتہ ہے والدین دے بعد، وہ بھی آندے نے جی نو جیے، تسی ساڈے کام آؤ اسی تواڈے کام آواں گے، جی نو جیے۔ دنیا دے اندر واحد رشتہ ایسا ہے، ماں باپ اور اولاد دا رشتہ، جنوں بے لوث رشتہ کیا جاندہ ہے۔ بے لوث رشتہ اولاد اور والدین دا ہے۔ تسی توجہ میرے وہاں رکھو، قاری صاحب روٹی کھان چلے کہ کھائے نے ماشاءاللہ، دوبارہ کھان چلے۔ قاری بنیامین عابد صاحب حفظہ اللہ، اللہ انہوں صحتنا لمبی زندگی عطا فرمائے۔ مولانا محمد حسین مدنی صاحب، مولانا فیاض پٹی صاحب انشاءاللہ جلدی تو آٹے کل تشریف لے آن والے نے۔ توجہ میرے وہاں رکھو، والدین اور اولاد دا رشتہ بے لوث رشتہ ہے۔ ہر باپ یہ چاہتا ہے کہ میں پڑھ نہیں سکیا تے میں اپنی اولاد نو زیادہ تو زیادہ پڑھا دیا۔ جیڑے باپ نے الف تو با نہیں پڑھیا، او دی یہ کوشش ہوندی ہے کہ میرا بیٹا قرآن دا حافظ بن جائے، میرا بیٹا قرآن دا قاری بن جائے۔ اگر او دا تعلق دنیا داری نہ آلے ہوندہ ہے، میرا بیٹا تھانے دار بن جائے، میرا بیٹا بڑا افسر بن جائے۔ اگر کوئی بندہ مستری ہے، کاریگر ہے، وہ آندہ ہے کہ جو میں ہے ماں پاہمیں بڑا قابل ہے، میرے بیٹے نو میرے تو ود ہونا چاہیے ہے۔ عالم دین ہے تے او چاہتا ہے میرے بیٹے نو میری اولاد نو میرے تو بھی ود ہونا چاہیے ہے۔ اے سوچ صرف باپ دی ہو سکتی ہے، کائنات اندر اور کسی دی دوسری سوچ اللہ ماشاءاللہ ہو سکتی ہے۔ تو دوستو، اولاد ایسی عظیم نعمت ہے جو اللہ ذوالجلال والاکرام عطا فرما دے تے مالک دیاں مہربانیاں۔ اولاد مل جائے تے بہت بڑی غنیمت، نہ ملے تے بندہ دعاواں کرواندہ پھردہ ہے۔ علماء کو لو، طلباء کو لو، دوستاں کو لو، خطیباں کو لو، مسجدہ اندر مدرسیاں دے اندر دعاواں کرواندہ پھردہ ہے۔ جی دعا کرو اللہ منو اولاد دی نعمت نہ مالا مال فرما دے۔ پہلا ایک مسئلہ سمجھ لو کہ اولاد ایسی نعمت ہے کہ رب نہ عطا فرمائے تے اولاد مل سکتی، یہ فیصلہ رب العالمین دا اور قرآن دا اعلان ہے۔ ذرا قرآن دے الفاظ تے غور فرمانا۔ اللہ ذوالجلال فرمان دینے للہ ملک السماوات والارض، کہہ دیو ہمت کرو، ودی نو ڈر کوئی نہیں۔ اب مسجد ہی تے ایک تھان ایسی ہے کہ جتھے بندے نو سکون ملدا ہے۔ اللہ دے کا نبی علیہ السلام نے فرمایا مسجداں جنت دے باغ نے، مسجداں جنت دے باغ نے۔
تے جے بندے جنت وچ بہ کے بھی پریشان ہی ہونا ہے تے کیڑی تھاں باقی رہ گئی ہے دنیا تے جتھے بندے نے سکون نال بہنا ہے؟ اے اللہ دے گھر نے، ایتھے بہ کے لہلہایا کرو، مسکرایا کرو، اور اللہ ذل جلال والاکرام دی حمد، او دی ثنا، او دی بڑائی، او دی کبریائی، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ، تسبیحات، تمجیدات، تحلیلات، تکبیرات، اور خاص کر کے اے جنہ دنوں جو اسی گزر رہے ہیں انہاں دنوں دی پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فضیلت بیان فرمائی۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ جدوں ذوالحج دا چند چڑھ پیندا نا تے آپ بازاراں دی طرف نکل دے تے زبان تو پڑھ دے اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد۔ اے تکبیرات پڑھیا کرو، چونکہ میرے ذمے عنوان ہو رہے ورنہ میں اے دے حوالے نال کچھ گزارشات کردہ، لیکن اے دن ایسے قیمتی دن نے، ایسے عظیم ایام نے، چل دیاں پھر دیاں اٹھ دیاں بیندیاں تکبیرات پڑھن دی کوشش کریا کرو۔ اچھا بعض اوقات ایسا ہوندہ ہے 5 7 10 12 ساتھی 15 بیٹھے ہون گلاں چ لگا ہوندہ ہے، بندہ خیال نہیں رہندا تے ایک بندے نو جے یاد آیا تے او اچھی آواز نال پڑھن لگ پوے اللہ اکبر، اللہ اکبر، اے پڑھے گا تے اے دے والوں وے کے نال دے بھی پڑھن لگ پین گے، جنہ ثواب اونا نو ملے گا اونا ثواب اس بندے نو رب برابر دا عطا فرما دیں گے۔ اس واسطے اینا دنیں خاص کر کے اللہ ذل جلال والاکرام دی تسبیحات پڑھیا کرو، اپنی زبانہ نو ذکر الہی نال تر رکھن دی کوشش کریا کرو۔ اور ویسے بھی میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی آپ فرما دینے کئیاں لوگاں نو اللہ نورانی ممبران تے بٹھا دیں گے، اچھے اچھے نور دے ممبر نے اللہ ذل جلال نا ممبران تے نا لوگاں نو بٹھا دیں گے، لوگ ویدے نے اے کون خوش نصیب نے، اے تے سیان ڈین، اے تے او بی بی اے جیڑی ساڑے کر پانڈے مانج دی سے، اے تے ساڑے کر برتن صاف کرن والے، اے تے ساڑے کر چاڑو پھیرن والے، اے بابا تے ساڑا گیٹ کیپر ہندہ سی، اے تے ساڑے ڈنگرانو پٹھے پاندہ سے، آج اینانو اینا اچھا مرتبہ کیویں مل گیا۔ منادی کرن والا منادی کرے گا، اے او خوش نصیب نے جنہ دیاں زبانہ دنیا تے اللہ دے ذکر نال تار رہندیاں سن۔ سبحان اللہ۔ اور ذکر رب العالمین دا ہر حال دے اندر ایک صاحب دل نے بڑی پیاری گل کیتی ہے، آندہ ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانو جوڑن والا، ذکر دے موتی رولو بندیا اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بولو بندیا اللہ ہی اللہ بول، اور قبر دے اندر بڑا نیرا، شوقی والے ہو تے اردہ گرہ تو آن والے ہو، قبر دے اندر بڑا نیرا، کوئی نہیں ہوتے ساتھی تیرا، کوئی نہیں ہوتے ساتھی میرا، قبر دا ساتھی ٹولو بندیا اللہ ہی اللہ بول، اور بڑے بڑے اس جاگتے آئے، بڑے بڑے اس جاگتے آئے، آخر خاک دے وچ سمائے، اور بستر
پتر کر گنی گول بندیا اللہ ہی اللہ بول اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول اللہ دے کار چاہے ہو ذرا محبت دا اظہار فرمایا کرو میں دس رہا ہوں قرآن دا پیغام پہلی گل سمجھن والی عقیدے دی بات نوٹ فرما لو پہلی گل ایوے اولاد دین والا کون ہے ہولی ہولی بول دے جی میں تو آڈے کو گڑبڑ لگ دیئے بھئی کون ہے اولاد دین والی ذات میرے اللہ دی اور اے میں نہیں کہہ رہا خود قرآن کہہ رہا اللہ فرمان دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء انہو علیم قدیر ترجمہ کیے ترجمہ سن لو فرمایا للہ ملک السماوات والارض آسمانات زمینہ دا مالک میرا اللہ کلائیے زمین و آسمان دا بادشاہ میرا اللہ کلائیے یخلق ما یش پہلا عقیدے دی گل سمجھا لئیے اگلی گل یخلق ما یشاء اللہ جویں دا چاندے نے پیدا فرما دیندے نے اے اختیار میرے اللہ کو لے پروانیوں قرآن دیو میں تے اس طرح کہاں گا پیسے انال کوٹھیاں بندہ خرید لیندہ پیسے انال مربع خرید لیندہ پیسے انال پلاٹ تے زمینہ خرید لیندہ اور یار پیسے انال کارخانے تے فیکٹریاں بندہ خرید لیندہ میں انہ پیسے انال لوگ عزتاں خرید لیندے نے پیسے انال لوگ عہدے خرید لیندے نے صرف اولاد ایسی نعمت رب نہ دے وے تے بولو پیسے انال لب دی پیسے انال پتر نہیں جے لب دے پیسے انال بیٹیاں نہیں جے لب دیاں یخلق ما یشاء اللہ جو چاہے جویں دا چاہے پیدا فرما دے کالا بنا دے تے او دی مرضی گورا بنا دے تے او دی مرضی عقل مند پیدا کر دے تے او دی مرضی کم فہم تے کم عقل پیدا کرے تے او دی مرضی میرے بھائی اکھاں تو مجبور بنا دے تے او دی مرضی کنا تو بولا بنا دے تے او دی مرضی ہتھاں تو معذور پیدا کر دے تے او دی مرضی لتاں تو لولا بنا دے وے تے او دی مرضی یخلق ما یشاء شکل بچے دی پیٹ مائی وچ شکل بچے دی پیٹ مائی وچ او سچے بنا بناوے بن ہاتھ لایا بنا اوزاراں بن ہاتھ لایا بنا اوزاراں تے کامل کر دکھلاوے لائٹ باندے بجلی باندے تے کارخانے باندنے بجلی باندے تے فیکٹریاں باندنے بجلی باندے تے پکھے باندنے بجلی باندے تے ٹیوباں باندنے بجلی باندے تے لائٹاں باندنے اور میں قربان اے او کارخانہ بجلی ہوئے تے پاویں جے بجلی دا ہی نظام ہوندہ کئی مولوی جمنوں رہ جاندے بجلی ہوئے پاویں نہ ہوئے
اس کارخانے دا بولو نظام رکدا، ایدہ نظام نہیں رکدا۔ شکل بچے دی پیٹ مائی وچ سچے بنا بناوے، بنا ہاتھ لایا بنا اوزارا تے کامل کر دکھلاوے۔ کوئی کالا کوئی گورا چٹا قدرت نال بناوے، دن وچ رات تے رات دناں وچ او ہرگز فرق نہ پاوے۔ یخلق ما یشاء، تے اگے تیسری گل کی ہے یہب لمن یشاء اناثا، یہب لمن یشاء اناثا، اللہ چاہے تے تیاں ہی تیاں عطا فرما دے وے، رب چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا کر دے وے۔ وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، میرا رب چاہے تے پتران دیاں لینا لا چھڑے۔ ایک گل سونیو اور بھی ذہن نشین فرما لو، ایتھے نہ رب نے تیاں دا ذکر پہلا فرمایا، بیٹیاں دا ذکر بعد دے اندر فرمایا، پہلا بیٹیاں دا ذکر فرمایا۔ کئی ایڈے کملے ہوندے نے جی بیوی نو طلاق دے چھڑی، کیوں بھائی؟ اس بیچاری دا قصور کیے، جرم کیے، ایدہ گناہ کیے، ایدہ جرم ہے۔ پہلی واراں بھی بیٹی پیدا ہوئی ہے، دوجی واراں بھی بیٹی پیدا ہوئی ہے، تے کئی سساں ایڈیاں کپتیاں ہوندیاں نے، وہ آندھی ہے لے دوجی کڑی پیدا کر چھڑی سو، تے کڑیاں جمنا جرم سی تے کرما لیے، توں بھی تے پیدا ہوئی سے، کسے ماں نے تینوں بھی تے جنم دیتا سی نا، کسے باپ نے تیرے سر تے بھی تے پیار دا ہاتھ رکھیا سی نا، کسے ویر نے تینوں بھی دست شفقت نال پالیا نا۔ اس واسطے ایک گل ہور بھی دے، جے تیاں تے پتر چونکہ اللہ دا نظام ہے تو اس بیچاری دے کھاتے پا دیتا ہے۔ لو جی تیسری واری ہو گئی ہے، بیٹی پیدا ہون رہی ہے، اللہ دی قسم ہے جے بیٹا تیرے وس نہیں تے اس بیچاری دے وس بھی، او دے بھی وس نہیں ہے کہ دے وس ہے۔ ایک نانو رب اتنا دے وے، ترلے کئی کرن ڈینے، اللہ سونیا کوٹھیاں ہے نے رہن والے کوئی نہیں، مربے ہے نے انہاں دا وارث کوئی نہیں، کاراں ہے نے چلان والے کوئی نہیں، اللہ دے دے پاویں تھی دے دے، تھی دائی منہ وخا دے، اور اللہ فرماندے نے مینوں تیریاں دولتاں دا بھار کا دے، تیرے مربے ہونگے تے مینوں کا دا بھارے، تیرے کارخانے کوٹھیاں تیرے کول ہونگے تے مینوں کی بھارے، نہیں دیندہ جا نہیں دیندہ، وہ پوچھن والا ہے تے جے دین تے آ جا تے کپڑے پانوں نہیں لب دے، اے ٹپری واس بیکھے دے، رات نو سو لگیاں کئی نال بال کٹھے کرن ڈینے، آندے نہیں اللہ بس کر، فرمایا جے میں ہور دینے نے۔ ایک نانو رب اتن اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں نیک اولاد عطا فرما دے، مولا جنہ پہنا کو ویر کوئی نہیں نیک ویر عطا فرما دے۔ ایک نانو رب اتنا دے وے او بس بس کرن زبانوں تے ایک نانو رب کچھ بھی نہ دے وے، ایک نانو رب کچھ بھی نہ دے وے، او خالی جان جہانوں
اللہ فرماندے نے یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ فرمایا جی آئے تے تیاں ہی تیاں دے چڑے تے اچھا بعض دفعہ انج بھی ہوندہ ہے اپنے پیاریاں نو نہ دے وے دین تے آ جائے تے دشمناں نو دئی جاوے نہ دے وے عمرہ ساریاں گزر گئیاں نے تے جناب شعیب نو پتر دا منہ ویکھنا ہی نصیب نہیں ہویا تے جے عطا کرن تے آ جائے اپنے مخالفاں تے ویریاں نو دھیاں تے پتراں دیاں اللہ لینا لا چڑے۔ ہاں ہاں ایک اگلی گل بھی دے نہ دے وے خامد بھی صحت مند بیوی بھی صحت مند دوواں دیاں ڈاکٹری رپورٹاں بھی بالکل درست نے عمرہ بیت جاندیاں نے اولاد ہی کوئی نہیں تے جے دین تے آ جائے تے مریم کہہ رہی ہے مینوں چاہیدہ نہیں مینوں لوڑ کوئی نہیں۔ فرمایا میں اپنی قدرت وخانی ہے بن خامند تینوں عیسیٰ عطا فرما دینا رب العالمین آندے نے انج فرشتہ آیا سیدہ مریم سلام اللہ علیہا دے کول تے سیدہ مریم فرماندیاں نے نیک شکلوں تے نیک ہی لگنا چنگا ہی ہوئے گا پر پاویں کڈا چنگا انج کلیاں تینوں میرے سامنے آنا چاہیدہ نہیں کیوں نبی علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے ایک عورت ایک مرد غیر محرم جدوں الگ تھلگ دونوں ہوندے نے تے اونا وچ تیسرا شیطان ہوندا نبی علیہ السلام خود میرے پیغمبر علیہ السلام اتھے کئی کہہ چھڑ دیں او دی نیت صاف ہونی چاہی دیئے آنکھیں حیا ہونا چاہیے نیت صاف ہونی چاہیے مینوں رب ذوالجلال دی قسم ہے میں ساری کائنات دے متقی ساری کائنات دے پرہیزگار ساری کائنات دے عبادت گزار مصطفیٰ دے پیراں دی جتی تو قربان کراں تے حق ادا نہیں ہو سکتا۔ تکبیر رات دا ویلے رمضان المبارک دیاں راتاں حضرت ماں جی صفیہ رضی اللہ تعالی عنہا نبی علیہ السلام اعتکاف بیٹھے نے مسجد نبوی ماں جی ملاقات واسطے تشریف لے آئیاں بیٹھیاں جو کہنا چاہدیاں سن گل ہوئی ماں جی گھر جان لگیاں نبی پاک مسجد کے دروازے تک چھڑن واسطے تشریف لے گئے دروازے کھڑے نے سامنے گلی چو دو صحابی گزرے آپ فرماندے نے گل سنو جی آقا فرمایا اے میری بیوی صفیہ ہے تو آنا حیا ہونی چاہیے نبی تو وقت کے پاک باز ہستی کیڑی ہو سکتی میرے آقا فرماندے نے اے میری بیوی صفیہ صحابہ عرض کر دینے سونے ہو تو آڈے بارے تصور بھی ہو سکتا ہے سوال ہی پیدا نہیں ہو سکتا تو آڈے بارے کوئی سوچے تے نبی علیہ السلام فرماندے نے شیطان بندے دے جسم وچ انج گردش کردہ جی میں خون گردش کردہ میں تو آنو دسے آئے اے میری بیوی ہے کتے شیطان تو آڈے ذہن چے ایک گل نہ پا دے کہ رات دے اندھیرے چ محمد پتہ نہیں کیڑی عورت کول کھڑے سن صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیا بارشہ نازل فرمانا پیارے پیغمبر علیہ السلام فرمان دے نے تیسرا شیطان تے سیدہ مریم فرما دیا نے پاہمیں کڈا ہی چنگا ہوئے گا پر تینو انج کلے میرے سامنے نہیں سی آنا چاہیے تے آن والا انسانی شکل جو پتہ کی آندہ ہے کہنے لگا بی بی جو توں سمجھیے میں او نہیں جو توں سمجھیے
میں او نہیں تے جو میں واں او تو نہیں سمجھ سکی، جو میں واں او تو نہیں سمجھ سکے۔ ایک گل پروانے او نوٹ کرنے والی ہے اللہ دی ولی ہے، پر ہر لوکی چھپی جاندہ ہے تے کلا اللہ ہی جاندہ ہے۔ ہن جواب کی دیندہ ہے، میں کون ہاں؟ انما انا رسول رب کے، واہ قرآن تیری عظمت تو صدقے، انما انا رسول رب کے لے اہب لک غلاما زکیہ، بی بی میں تے اللہ دا بھیجیا فرشتہ تینوں بیٹے دیاں خوشخبریاں سنان واسطے آیا۔ تے بی بی صاحبہ فرمان دیا نے وے اللہ والے آکمیں دیاں گلاں کرنا ویا، اولاد جنن دے دو ہی تے طریقے نے، ایک جائز تے ایک نجائز، ایک حلال تے ایک حرام۔ حرام طریقہ غیر محرم دے قریب جایا جائے، حلال طریقہ نکاح کیتا جائے۔ میں نکاح بھی نہیں کیتا تے میں فاحشہ بھی نہیں، تے میں کیویں بیٹے نو جنم دیاں گے؟ کہنے لگا بی بی اگلی گل تے میں بھی نہیں جاندا، میں تے سنیا لے کے آیا ہاں، اگلی گالو دین والا جانے تو لین والی جانے۔ اگلی گال دا مینوں بھی نہیں پتا، او دین والا جانے تو لین والی جانے۔ تے ہن سیدہ مریم ترلے لین ڈیا نے، یا لیتنی متو قبل ھذا وکنت نسیا منسیا۔ ہاں واقعتاً جس جوان بیٹی دی عزت والی عصمت والی سفید چادر تے داغ لگ جائے، معاشرے اندر او دا زندہ رہنا مشکل ہو جاندہ ہے۔ انہاں ماپیاں دیاں زندگیاں اجیرن ہو جاندیاں نے، انہاں غیرت مند ویران دی زندگیاں ویران ہو جاندیاں نے، جنہاں دی ہمشیرہ دی عزت جوانی والی سفید چادر تے داغ لگ جاندے نے۔ تے سیدہ رو رہی نے تے فرما دیا نے، یا لیتنی متو قبل ھذا وکنت نسیا منسیا۔ کاش اج دا دن آن تو پہلا میں مر گئی ہوندی، میں مٹی نال مٹی ہو گئی ہوندی، میں خاک نال خاک بن گئی ہوندی، آ دن نہ مینوں ویکھنا نصیب ہوندا۔ میں بیٹا اٹھا کے قوم ول جاواں گی تے کیڑا منہ لے کے جاواں گے، لوکاں دیاں زباناں نہیں تلواراں بن جاندیاں نے، لوگ تے ویندے نے کسے نیک متقی دی کوئی گل ہاتھ آئے، لوکاں او دی عزت او چھالنی شروع کر دیندے نے، لوگ او دی عزت رگے دندے در پہ ہو جاندے نے۔ میں کدی زبان بند کران گے، میں کدا منہ روکاں گے، لوگ طرح طرح دیاں گلاں کرن گے۔ عرشاں تو آواز آوندی ہے، اے میری پیاری مریم پریشان نہیں ہونا، گھبرانا نہیں، اے پانی دا چشمہ ابل پیا، پانی پی لے، اے ایک تنا سکا تنا کھجور دا، اینو پھڑ کے ہلائیں گی تے تازہ کھجوراں ڈگن گیاں، پانی پی لے، کھجوراں کھا لے، پتر نو اٹھا لے، قوم ول چلی جا۔ اللہ جواب کی دیاں گی؟ فرمایا جواب تو نہ دیویں، آن والا آپ ہی دے لوے گا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، حاجت روا مشکل کشا، حاجت روا مشکل کشا۔ پتہ لگا صاحب ربانی عطا کرن تے آ جائے تے مریم نو بغیر خامن دے عطا کر دیندے، تے جے نہ دے وے تے ساری عمرہ گزر گئی آنے، بڑھا باپ شعیب تے پت کوئی نہ،
بڑھا باپ شعیب تے پت کوئی نہ پہیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سی شعیب دا جی کردہ چکھے لذتاں اس بہار دیاں پر اونو کون آکھے اے تو کی کرنا کنو اونو کون آکھے اے تو کی کرنا اے تے مرضیاں مالک مختار دیاں در اصل عقیدے دے گندیاں نے شانہ سمجھیاں ہی نہیں کردگار دیاں میرے بھائی میرے برادر پہلا مسئلہ حل وے کہ زمین و آسمان دا بادشاہ کون ہے اللہ نمبر 2 اللہ اولاد عطا کرن والی ذات ہے جویں دا چاہے عطا فرما دے وے تے نمبر 3 بیٹی دے وے بیٹا دے وے تے تادوی کون ہے اللہ ذوالجلال والاکرام ہون اللہ ذوالجلال رحمت فرما دیتی ہے اولاد دی نعمت نال مالا مال فرما دیتا ہے مرضی ہے نا جدو مرضی سن لے 86 سال دی عمر کنے سال 86 سال دی عمر حضرت ابراہیم نو اللہ نے اسماعیل عطا فرمایا اچھا مزے دی گل بھی دے رب ایثار نو تے صبر نو پھل لاندا جو جنوں آندے نا صبر دا پھل تواڈے پنڈ بھی صبر دا پھل میٹھا ہوندا حضرت ماں دی سارا حضرت ابراہیم علیہ السلام دی پہلی بیوی یہ حضرت ابراہیم علیہ السلام دی چچا زاد بہن بھی سی بعد دے اندر نکاح بھی ہو گیا تے حضرت ماں دی سارا باج سن اولاد جنن دے قابل ہی نہیں سن 86 سال گزر گیا نے تے رب العالمین نے ابراہیم علیہ السلام نو دوسرے نکاح یعنی حضرت حاجرہ نال آپ دا دوسرا نکاح ہویا دوسری بیوی حضرت حاجرہ جو اللہ نے ابراہیم علیہ السلام نو اسماعیل عطا فرما دیتا ہے اچھا حضرت حاجرہ دا نکاح حضرت سارہ نے خود حضرت ابراہیم نال کیتا ہے حضرت اولاد کوئی نہیں مدتیں ہی بیت گئیاں نے تے اینا عرصہ ہو گیا ہے تے میرا جی کردہ ہے میرے چو تے خرے اللہ نے نہیں سی منظور نہیں ہوئی تے تسی انج کرو مناسب سمجھو تے حاجرہ نال تو اڈا نکاح کر دئیے فرمایا کوئی عرض نہیں حضرت سارہ نے حضرت خلیل دا نکاح خود حضرت حاجرہ نال کروایا صبر دا پھل میٹھا ہوندا ہے حضرت حاجرہ نو اللہ نے بیٹا اسماعیل عطا فرمایا تے مرضی میرے رب دی کہ زندگی گزر گئی ہے حضرت ماں دی سارہ دی تے رب نے اسماعیل تو بعد حضرت سارہ نو بیٹا اسحاق عطا فرما دیتا جدی چاہے گودری کر دے پاہمیں بڑھے بارے کر دے انہوں پچھن والا کوئی نہیں ہن اولاد جے ہو جائے پہلی گالتے ہوئے اولاد رب کولوں جدو منگو نیک منگو جدو منگو نیک منگو ایک کوئی پاہمیں ہوئے کسے سور سواد دا چاجدہ ہوئے 12 کو بال ہون تے بابے نو پانی کوئی نہ پوچھے 8-10 بال ہون تے ماں جی نو پانی دا کٹ کوئی نہ پوچھے ہوئے نہ نو چھری پھیرنی ہے ایکو ہوئے پر ہوئے اسماعیل جیسا سبحان اللہ نوجوانوں انہاں وڈیریاں دی قدر کریا کرو انہاں دی خدمت کرو انہاں دی عزت کریا کرو انہاں دا احترام کریا کرو اساں کئی بدبخت ایسے نوجوان بھی ویکھے نے جڑے ماں نو کتی کہہ کے گھروں کڈ دیندے نے
आंदे ने कुत्ती मेरा घर नहीं वसन देंदी, और बदबख्ता जे मां ही नहीं वसन देंदी ते कौन तेरा घर वसाएगा। असां इंज दे बदबख्त भी वेखे ने जेड़े प्यो दे सिर च जुत्तियां मार के घरों कट देंदे ने। वो आंदे ने बतेरा खा हंडा ले आए, हुण इस मकान ते घर ते तेरा कोई हक नहीं। मेरे भाई मेरे बरादर और नौजवानों, मैं तुहाडे अगे रब दा वास्ता दे के एक गल अर्ज करना चाहना, इन्हां बुढ़ियां मापियां दी कदर करो, इन्हां मापियां दी खिदमत करो, इन्हां दा हया करो, इन्हां दे पैर धोया करो, इन्हां दियां जुत्तियां उठाया करो ते इन्हां मापियां कोलों दुआवां लिया करो। इन्हां वडेरियां बुजुर्गां कोलों दुआवां लिया करो। मां बाप नूं भी चाहिए औलाद वास्ते जदों भी दुआ करन, मापियां दी औलाद, पहली गल मापियां दी औलाद दे हक विच अल्लाह दुआ नूं बड़ी जल्दी कबूल फरमा लैंदे ने। मां बाप नूं चाहिए औलाद दे हक विच दुआवां करया करो। अच्छा किसी वेले मां बाप नूं गुस्सा भी आ जाए ते मापिओ मेरियो माओ मेरियो प्यारो मेरियो बेटियो मेरियो साथियों बुजुर्गो, रब दा वास्ता दे गुस्से विच आके भी औलाद दे हक विच बददुआ ना किते कर दिया जे। मेरे आका अलैहिस्सलाम ने मना फरमाया, पता नहीं केड़े वेले दियां मुंहों निकलियां गल्लां अल्लाह पूरियां कर देंदे ने। कई साडियां कमलियां भैणां गुस्से विच आके आखेगी जा टुट पैने आवे, जा मर जाने, तेरा जांदे एक्सीडेंट होवे, तेरा जनाजा ही घर आए। मां मेरी है, भैन मेरी है, रब दा वास्ता ही ना इंज दे जुमले बोली, पता नहीं केड़े वेले दियां मुंहों निकलियां गल्लां तेरी सारी उम्र दा किते पछतावा ना बन जाए। औलाद वास्ते चंगे अल्फाज अच्छियां दुआवां करया करो। शेख अब्दुल रहमान अस्सुदैस अल्लाह उस वली दी उम्र च बरकता नसीब फरमाए। एक वाकया सुनाया उन्हें अपने इंटरव्यू दे अंदर। आंदे ने एक नौजवान बच्चा बड़ा ज़हीन, बड़ा खूबसूरत, ज़हीन भी बड़ा, खूबसूरत भी बड़ा ते शरारती भी बड़ा। तुहानू पता है कि ज़हीन बच्चे निस्बतन शरारती से ज़्यादा होंदे ने। ज़हीन भी बड़ा, शरारती भी बड़ा है, माड़े घर दा गरीब घराने दा बच्चा है। ते एक दिन घर दे अंदर मेहमान आ गया, खाना पक के तैयार होया। हुण गरीब घर जो होए, पता नहीं केड़े अंदाज नाल किवें बंदा लोड़ां पूरियां करदा, किवें मेहमान दी खिदमत करन दी कोशिश करदा, ओहदे वास्ते खाना बनांदा, तैयार करदा। खाना पक चुका, दस्तरखान लगाया जा चुके आए ते मेहमान रोटी खान वाला मुंह बना के बैठे ने। ते इधरों ये बच्चा दौड़िया दौड़िया आया, हांडी दा ढक्कन चुकिया ते विच मिट्टी पा दी। हुण तुसीं अंदाजा करो हाँ कि घर च शै भी कोई ना होए, परौने आ बैठे होण, दस्तरखान लगा होए, मेहमान खाने का इंतजार करते होण ते हांडी खराब हो जाए, बीबी का पारा ते 300 तो वध जांदा है। आफरीन है उस मां दे। मां नूं गुस्सा बड़ा चढ़िया, कुछ भी कह सकती सी, गुस्सा बड़ा चढ़िया ते आंदी है वे जा दफा हो, अल्लाह तैनू काबे दा इमाम बना देवे। भैनों बेटियों वल सीखिए जिंदगी गुजारन दा। मां गुस्से विच आंदी है वे जा तैनू अल्लाह काबे दा इमाम बना दे। शेख अब्दुल रहमान ए वाकया खुद बयान फरमांदे ने ते बयान करन दे बाद ज़ारो के तार रोन लग पैंदे ने, अखां बरस पईयां ते फरमांदे ने पता दे ओ नौजवान कौन सी? ओ मैं अब्दुल रहमान सा। यानी इंज कह लो कि मेरी मां दी बददुआ ने मैनू काबे दा इमाम बना दिता है।
کسے ویلے بھی غصے وچ بھی اپنی اولاد واسطے برے لفظ نہ بولے آدے، انہاں واسطے بد دعا نہ کرے آدے۔ تو میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرمائیے، نوجواناں نو چاہیے ماں باپ دی عزت تے انہاں دی خدمت کرن، انہاں دا حیا تے انہاں دا لحاظ۔ ہن ساڈے تے ماحول ہی ہے نا، جب تک بابے اوراں دی جیب 4 ٹکے ہے نے وہ آندا ہے ابا میرا ہے، وہ آندا نہیں ابا میرا ہے، وہ آندا نہیں ابا میرا ہے، تے بابے دی جیب ویلی ہوئی وہ آندا ہے ابا تیرا ہے، وہ آندا ہے ابا تیرا ہے، وہ آندا ہے ابا تیرا ہے۔ ایک بابے نے، ایک بزرگ نے 5 پتراں نو سانبھیا، انہاں دے کپڑے، انہاں دیاں روٹیاں، انہاں دے کھان پین دا سامان، انہاں دے رہن سہن دا انتظام ایک بندے نے کیتا ہے۔ ہن اے وڈیرا ہو گیا، 5 پتر جوان ہو گیا، بڑے بڑے عہدیاں تے پہنچ گیا نے، تے ہن کی آندے اے بابے دا ٹھیکہ میں ہی لیا ہے، تہاڈا کوئی حق نہیں، مہینہ تو رکھ، مہینہ تو رکھ، مہینہ تو رکھ، تہانوں ڈوب کے مر جانا چاہیے۔ اور ایک بابے نے 5 پتر سانبے نے، اور 5 پتر رل کے ایک ماں سانبن جوگے نہیں، ایک باپ سانبن جوگے نہیں۔ اور سعودی عرب دا ایک واقعہ، ایک بابا 90 سالاں دا بزرگ ہے تے وڈا پرا 100 سال دی عمر ہے تے ماں اجے زندہ۔ چھوٹے پرا نے بڑے بھائی دے خلاف دعویٰ دائر کیتا ہے، کیس کیتا ہے کہ ساری عمر میرے اس وڈے پرا نے ماں دی خدمت کیتی ہے، ہن ماں دی خدمت دا موقع مینوں دیتا جائے۔ ساڈے والا حال نہیں بھائی، ہن تیرا یہ دے پلے کچھ نہیں رہ گیا، ہن تساں سامنا ہے، ساڈا حق نہیں، ہن تہاڈا حق ہے۔ کہن لگا ساری عمر ماں دی خدمت وڈے نے کیتی ہے، میں عدالت دا دروازہ کھٹکھٹایا، ہن ماں میرے گھر آئے، میں اپنی ماں دی خدمت کرا۔ جج پریشان ہے، جج نے پیغام بھیجیا، انہیں آکھیا ماں جی نو عدالت لے کے آؤ۔ ماں جی عدالت لے آندیاں گئیاں، جج انگلی پا کے منہ حیران ہو کے بیٹھا، آندا ماں جی میرے کول تے فیصلہ نہیں ہو پا رہا، تسی فیصلہ کر دیو کیڑے پتر وال جانا چاندیاں دے۔ تے ماں دیاں اکھاں ڈل پیندیاں نے، ماں کہن لگی جناب گل لے وے اے دوویں میریاں اکھاں دا چین نے، فیصلہ میں نہیں کر سکتی، فیصلہ تساں ہی کرنا ہے۔ بالآخر جج نے فیصلہ کیتا ہے، وڈے پرا نے بڑی خدمت کر لئیے تے ہن چھوٹے پرا دے گھر ماں چلی جائے، ہن چھوٹا پرا دی خدمت کرے گا۔ بھری عدالت وچ 100 سال دا بابا ٹائی مار مار کے چیخاں مار کے روندہ آندہ ہائے میری بد نصیبی، اللہ نے میرے کولو ماں دی خدمت دا موقع کھو لیا ہے۔ میرے بھائی میرے برادر آئیے اولاد دی تربیت ایتھوں شروع کریے، ایتھوں آغاز کریے۔ میں تے کہا کرنا وا اولاد دی تربیت واسطے پہلا اپنی تربیت دی ضرورت ہے۔ اولاد نو نمازی بنانا چاہنا ہے، پہلا آپ نمازی بننا پائے گا۔ اولاد نو حلال حرام دی تمیز دسنا چاہنا ہے، پہلا آپ حلال حرام دی تمیز کرنی پائے گی۔ یہ تے ہو ہی نہیں سکتا الا ماشاءاللہ، یہ تے ہو ہی نہیں سکتا باپ آپ پکا بے نماز ہے، انہیں مسجد دا دروازہ کدی نہیں ویکھیا، اس ظالم نے کدی عید دی نماز نہیں پڑھی، تے کیویں ہو سکتا ہے یہ دا بیٹا نمازی بن جائے؟ آپ رشوتاں لے لے کے ظالم نے پتراں نو دھیاں نو سانبھیا، تے کیویں ہو سکتا ہے اس اولاد کولوں اچھی امید رکھی جائے؟ سیانے آندے نے جیسی کرنی ویسی پرنی، جو آج بیج نہیں اوہی کال کٹنا ہے، جو بچیاں نے ویکھنا ہے اوہی تے بچیاں نے کرنا ہے۔ ایک آدمی نے نا ابے اور دا کمرہ وکھرا بنایا،
چارپائی وکھری، گلاس وکھرا، کولی وکھری، پلیٹ وکھری، چھابی وکھری، وہ گھر استعمال نہیں ہو سکتی، وہ بابے دا کھانا ہی وہ دے جانا ہے۔ بابے ہوری فوت ہو گیا، انہیں صفائی کرو بھی کمرہ ویلا ہو گیا، بسترا انہوں دے دیتا ہے، منجی انہوں دیتی ہے، بھانڈے پھڑو بھائی، کولی پیالی باہر چھوڑ دیو۔ چھوٹا جڑا بال سی نا منڈا، کولی پلیٹ تے چھابی وہ انہیں سنبھال لے۔ پیو آندا ہے شدائی ہوئے ہیں تو انہوں سر چ مارنا ہے، وہ چھوٹے نو برا۔ انہیں آکھیا ابا جی جدوں تسی وڈیرے ہوو گے ایدے چ تانوں اسی روٹی دیا کریں گے، جیسی کرنی ویسی پرنی، جو آج بیج نہیں اے نہیں ہو سکتا ککر بیجیں تے ککر نو سیب لگن، ہو سکتا ہے؟ بولو جاودہ صاحب تواڈے پنڈ ٹالیاں نو ہی سیب لگدے ہیں، ککراں ہی انار لگدے نے، انگور لگدے نہیں، جو بیج نہیں او ہوئی کل نو وڈنا ہے۔ اولاد دی تربیت کرنے واسطے پہلا اپنی تربیت کر، اولاد نو نمازی بنانا ہی تے خود نمازی بن، اولاد نو روزے دار بنانا ویکھنا چاہنا ہے تے خود روزے دی پابندی کر، اپنی اولاد نو رشوت تو گناہ تو حرام تو بچانا چاہنا ہے، یار پہلا آپ تینو مینو حرام تو بچن دی کوشش کرنی پے گی۔ اپنی اولاد نو دین والے پاسے لگایا دے، اولاد نو قرآن والے پاسے لگاؤ، قرآن دی تربیت دیو، انہاں بچیاں نو حدیث دی تربیت دیو، شروع تو لے کے اسی آنے ہیں ہولی ہولی سیانہ ہو جائے۔ سیانہ کنہ کو ہے؟ انہوں انڈیا دیاں ساریاں اداکاراں دے نام ہوندے نے، انہوں سارے پنڈا کنجرا ڈوما دے نام ہوندے نے، نہیں ہوندے تے نبی دیاں بیویاں دے نام نہیں ہوندے، بیٹیاں دے نام نہیں ہوندے، نبی دے 4 صحابہ دے نام نہیں، خلفاء راشدین دے نام نہیں ہوندے۔ بھئی یہ نہیں یاد کر، ہولی ہولی سیانہ ہو جائے گا، ہولی ہولی یاد کر لے گا، جی بال ہویا جی ہولی ہولی سیانہ ہو جائے گا، نہیں ایتھوں تربیت شروع کر۔ ایک دن پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام تشریف فرمانے اینج ٹھیر لگا کھجوراں دا، صدقے دیاں کھجوراں۔ حضرت حسن عمر بالکل تھوڑی جی چھوٹی جی عمر ہے، دوڑے دوڑے نسے نسے آئے، جی میں بچیاں دی عادت ہوندی، دوڑے دوڑے آئے، ایک کھجور چکی تے منہ چ پا لئی، بچے سے مسئلے دا پتہ ہی نہیں تے ہن ساڈے ورگا ہوندا تے ہوندا او چل اجے بتیرا ویلا پیا حلال حرام جدوں اینوں سکھاواں گے بکھاواں گے بڑا ہوئے گا سمجھا دیاں، نہیں ایتھوں نبی نے تربیت دا آغاز کیتا ہے۔ نبی پاک علیہ السلام نے جناب حسن دے منہ وچ انگلی پا کے کھجور کڈ کے باہر سٹے، آپ فرماندے نے پیاریا تینوں پتہ نہیں اے صدقے دا مال ہے تے صدقہ نبی دی آل واسطے جائز ہے۔ نبی نے تربیت دا آغاز کیتا ہے، اپنی اولاداں نو دین والے پاسے قرآن والے پاسے لگاؤ، اور جنہ لوگاں نے دین والی تربیت کیتی ہے انہاں اولاداں نے پھر ماپیاں دی قدر تے خدمت دا حق ادا کر کے دکھا دیتا ہے۔ کیوں آج ساڈے چو ہر بندہ پریشان ہے جی، اولاداں نافرمان ہو گئیاں نے، اولاداں گستاخ ہو گئیاں نے، میں مننا وا ایدے وچ اولاداں وچ بھی کمی آ گئی ہے، اور اس تو پہلا میرے تو آڈے چ کمی رہ گئی ہے، اسی اولاد دی تربیت اچھی نہیں کر سکے۔ آویز جنہ نے تربیت دا حق ادا کر کے دکھایا، جناب عبد الرحمن فرخ نامی اللہ والا کار کافی سارے پیسے دے کے آپ سفر جہاد تے روانہ ہو گیا۔ اللہ ذوالجلال دیاں مرضیاں، اللہ نے اولاد دی نعمت بیٹے دی نعمت نال مالا مال فرمایا، تے بیوی بھی سیانی ہوئے تے گل بن جاندی ہے، تے جے کملی بی بی نہ اللہ کرے کسے دے وس پہ آ جائے، آمین تے کہہ دے، جب دے توڑا سونا رہنو جی نہیں کردا، کملی بی بی نہ رب کرے کسے دے کھتے پہ جائے، سیانی بی بی لب جائے، خامد دیاں ادیاں ٹینشنہ ختم ہو جاندی، تے جے خدا نہ خواستہ کملی بی بی لب جائے وہ تے پلے پہن والی گل،
سیانی بی بی ہوئے نبی علیہ السلام دی زوجہ محترمہ حضرت ماں دی خدیجہ رضی اللہ تعالی عنہ. نبی علیہ السلام جب تشریف لے آئے نا آپ نے فرمایا میرے تے چادر پا دے. خوف محسوس ہو رہا ہے تے سیدہ خود پریشان ضرور ہوئی نے نبی پاک نو پریشان ہون دیتا نہیں. تے ساڑھے ارگی کو بی بی ہوندی تھی ہاں ہے پھر ان کی بنے گا. میں اگے ہی آندھی سا راتی ساڑھے کوٹھے تے کالی بلی کیوں پھیر دی. بی بی سیانی ہوئے تے کئی مسئلے خاوند دے حل ہو جاندے نے. ایک کملی بی بی اور ہی ٹینشن پا دیندی ہے. بی بی بڑی دانا تے بڑی سیانی کل دے معصوم بچے دی تربیت دا آغاز کیتا ہے. کل دا معصوم اج جوانی تک پہنچیا, جوانی نو پہنچیا تے قرآن دا حافظ بن گیا. جوانی نو پہنچیا تے نبی دی حدیث دا عالم بن گیا. اللہ ذوالجلال نے عزتاں نال عظمتاں نال ذہانت نال مالا مال فرمایا. عرصہ دراز پیدا ہون والا بچہ جوان ہو گیا. آندے نے کچھ 27 سال دا طویل عرصہ گزر گیا. ہن واپسی دا ارادہ ہویا. ساڑھے والیاں سہولتاں کاراں گڈیاں موٹراں تے ہے نہیں سن. واپس آیا تے آ کے اپنے گھر دے دروازے لاگے پہنچیا تے اندروں اے نوجوان بچہ باہر نکلدا پیا. بابے ہوراں ویکھیا غصہ چڑھ گیا تو ساڈے گھر بھائی کدھر؟ انہیں ہے بابا جی یہ گھر ساڈا ہے. بابے ہوراں آکھیا گھر پتر ساڈا ہے. انہیں ہے بابا تو قبضہ گروپ کتھوں آ گیا؟ گھر ساڈا ہے کو اپنی ٹھار ہور لب جا کے یہ ساڈا گھر ہے. گلاں باتاں ہو رہیاں نے آوازاں ذرا بلند ہوئیاں تے اندر بی بی صاحبہ تشریف فرما سن. دروازے تک آئیاں. آواز کیوں بلند ہو رہی ہے؟ دروازے تک آئیاں تے منظری کچھ عجیب ہے. اندر بیٹا کھڑا تے دروازے دے باہر خاوند کھڑا ہے تے مدتاں بعد خاوند دا چہرہ ویکھیا تے انج پتر دے کندھے تے ہاتھ رکھ کے کہن لگے ربیا میرا لال پریشان نہ ہو, اے کوئی عام بندہ نہیں, اے تیرے ابو جان نے. عبد الرحمن پریشان نہ ہو, اے کوئی غیر بندہ نہیں, اے تیرا اپنا ہی لخت جگر ہے. چھاؤ کی ملیاں والے ہو یار اندازہ کرو خاں جس باپ نے پوری زندگی آج پہلی دفعہ اپنے پتر دا چہرہ ویکھیا ہوئے گا تے جس بیٹے نے مدتاں بعد باپ دا چہرہ پہلی دفعہ دیکھیا ہے اوتھے جذبات دی کیفیت کی ہوئے گی. بیٹے نو سینے نہ لایا, اکھاں چو آنسو چمک اٹھے نے. رات گزری, فجر دا ٹائم ہویا, مسجد دے اندر بیٹا بھی گیا, مسجد دے اندر باپ بھی گیا, لیکن فرق اے وے بیٹا مصلی رسول تے امامت کروا رہا, باپ نو پچھلیاں صفحے چ جگہ ملی ہے. اے ساڈیاں روشنیاں دا دور نہیں, معمولی جدیوے چراغ جل دینے. سلام پھیریا تے اے نوجوان مصلی رسول تے بیٹھا تے حدیث دا درس دیندہ پیا. قال رسول اللہ دیاں صداواں بلند ہو رہی آنے, سنداں تے سنداں پڑی جاندہ, اونا تے بیعس کری جاندہ. اے پچھلیاں صفحہ چ بیٹھا باپ نال دے بندے نو پوچھ دے اے کون نوجوانے کس خوش نصیب دا پتر ہے جنہوں اللہ نے انی ذہانت عطا فرمائی ہے. وہ کہنے لگا جاندہ تے زیادہ میں بھی نہیں, سنے کو عبد الرحمن نامی بندہ او دا بیٹا آپ او جہاد تے گیا آیا نہیں تے او دے بیٹے نو اللہ نے انیاں عزتاں تے شان عطا فرما دیتی آنے. اللہ گھر گیا, بیوی بیٹھی ہے تے کہاں اپنے خامد نو کہن لگی اے میرے سرتاج کافی سارے مینوں پیسے دے کے گئے سو, آؤ میں تو انہوں نہ پیسے دا حساب دیا. اکھاں ڈول پئیاں تے فرمان لگے نی گھر والیے اونا پیسے دا حساب تے میں نبی دے مصلی تے ویکھ آیا ہوں. اونا پیسے دے حساب دی لوڑ نہیں, میں اونا دا حساب ممبر رسول تے مصلی رسول تے ویکھ آیا ہوں. یعنی اولاد دی تربیت قرآن و سنت دی روشنی اندر اگر کیتی جائے پھر اے ہوئی
اولاد تیرے واسطے خادم بھی ہوئے گی اور مرن دے بعد تیرے واسطے بہترین صدقہ جاریہ بھی ہوئے گی۔ اللہ کو دعا ہے اللہ سانو اپنی اولاداں دی اچھی تربیت کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔